عالمی شہرت یافتہ ادارہ اپسوس وی وزیر اعلیٰ مریم نواز دے گڈ گورننس ماڈل دا معترف۔ مریم نواز دے نگہبان رمضان بازاراں وچ عوامی ریلیف دی تائید۔ اپسوس نے رمضان وچ سہولت بازاراں وچ عوامی ریلیف نوں وڈا معاشی اقدام قرار دتا۔ اپسوس دی رپورٹ دے مطابق رمضان المبارک وچ 4 کروڑ 6 لکھ افراد نے رمضان بازاراں دا وزٹ کیتا۔ 3 کروڑ 38 لکھ افراد نے سہولت بازاراں دا دورہ کیتا۔ 52 لکھ افراد سہولت آن دی گو یونٹس توں مستفید ہوئے۔ 16 لکھ افراد رمضان بازاراں وچ خریداری لئی آئے۔ سہولت بازاراں وچ سالانہ 18 کروڑ 90 لکھ افراد وزٹ کردے نیں۔ سہولت بازاراں وچ 40% تک گھٹ قیمتاں دے ذریعے عوام نوں براہ راست ریلیف دتا گیا ہے۔ رمضان المبارک وچ نہ صرف عوام نوں ریلیف ملیا بلکہ ہزاراں افراد نوں روزگار دے مواقع وی ملے۔ وزیر اعلیٰ مریم نواز دا اظہار تشکر، آکھیا، عوامی خدمت تے فلاح و بہبود ہی ساڈا نصب العین ہے۔ اپسوس دنیا بھر وچ ریسرچ تے رائے عامہ دے تعین لئی غیر جانبدار تے معتبر ادارہ منیا جاندا ہے۔